السلام علیکم جی، کی حال اے سارے ویراں دا تے پنجابی کامکس دی آڈینس، کی حال اے تہاڈا؟ ایہہ جناب سامنے تہانوں جیہڑا نظر آ رہیا، ایندا ناں اے کلانی فیمس، I D اے بھائی جان اے تے کلانی فیمس دے ناں تے مشہور اے تے ساڈے پنڈ دا نکیاں ہوندیاں دا سٹار اے۔ بھائی جان، ہیلو۔ ہاں جی۔ کی حال باؤ سے؟ ٹھیک اے ساجد بھائی؟ اوئے، اوہناں نوں، اپنا آڈینس نوں آکھ، میں تے تیرے سامنے بیٹھا ہاں، پنجابی کامکس دی آڈینس دا حال پچھ۔ پنجابی کامیڈی کامکس، کی اے تہاڈا حال اے فٹے؟ سانوں بہوں ایڈی انگلش آندی۔ اچھا بھائی جان، جیہڑی گل اے تہانوں دسن واسطے میں، مین مدعا جیہڑا اے نا، کلانی فیمس بھائی جان اج ایہہ سٹینڈ اوہناں دا پیا اے، اج اوہ ٹک ٹاک تے آئے نیں لائیو۔ پہلے دن جی۔ پہلے دن ای بھائی ہوراں گفٹنگ کوئی نہیں ہوئی، پر ڈائریکٹ جیہڑے نیں نا، اوہ اوہناں نوں کیش بونس آ رہے نیں۔ بھائی ہوراں دا اک دوست اے، اوہناں 10,000 روپیہ کلانی صاحب نوں سینڈ کیتا اے، گفٹ کیتا اے۔ تے نہیں، نہیں، 1500 گنے نے نہیں دتا۔ نہیں، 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 اوہ پہلے دن لائیو آیا اے، اوہنوں جیہڑی گفٹنگ ہوئی اے یا گفٹ ملیا اے، اوہدے چ 1500 دی پارٹی کھادی جانی اے۔ ہاں جی، بھائی جان، 1500 اسی پیزے واسطے رکھ لیا اے۔ تے 1500 ملک ہوراں نوں آ گیا۔ تے ملک ہوراں نوں کس دا جی 1500 پوندا اے؟ ایہناں دی براڈ کیہڑی، اوہ فار you تے چل گئی، 400، 400، 500 بندہ بیٹھا ہوندا۔ لو۔ اوکے جناب، اوکے۔ لو جناب عالی، ملک صاحب نوں وی 1500 پے گیا، ٹھیک اے۔ تسی گڈی کڈھو، ہن ای چلیے۔ ہن ای چلیے۔ ہن ای چلیے۔ کمل کرنا، گڈی کھلوتی اے، کوئی نہیں مسئلہ۔ نالا۔ ہاں، چلنے۔ بھائی جان، ہن رات دے وج گئے نیں 12:30 تے ہن پتہ نہیں سانوں 12 پورے ہوئے نیں۔ ایدھے 12:30 ہوئے پئے۔ تے ہن ساڈا باقی کلانی صاحب اج پہلے دن آئے نیں یار، بڑی خوشی ہوئی اے۔ اس توں بعد ساجد بھائی دے شاگرد وی نیں، کیونکہ اسی اوہناں اوہ طاہر بھائی دے شاگرد نیں سارے ای۔ ہاں، سارے ای۔ ٹھیک اے۔ ویکھو نا جی۔ کلانی صاحب جناب اج پہلے دن 10,000 روپیہ کمایا اے۔ تے اوہناں دی اپنی خوشی نال وچوں 1500 دی پارٹی کر دادا استاد۔ پورا نا، کدھے چلے؟ ایتھے کرو۔ ہن جناب، ساڈے ہن پکے پکے شاگرد بن گئے ملک ہوراں دے، تے ہن انشاءاللہ جلدی لائیو آؤن دے، تے سرکار ہن پارٹی۔ ملک ہوراں دے شاگرداں دی وی کتی سوئی پئی اے۔ سب توں پہلے اونٹنی سوئی اے۔ بھائی جان ویکھو نا، میں تے ملک ہوراں دا شاگرد ہاں۔ ایہہ میرا شاگرد اے۔ تے تسی کیندے ہو؟ او کیندے ہو؟ میں اپنے استاد دا شاگرد ہاں۔ کیہڑے دا؟ ملک ساجد دا۔ لو جناب، ایہہ ہن نا میرے ہونہار دو شاگرد بیٹھے نیں، جلے دل کردا اے نے۔ استاد تے ہوندے آ، چیک کرو، گول نہیں پیندے پئے نیں۔ اگے کسان پیندے آ۔ چبل جی، اوہناں نے استاد سگریٹاں تے لا چھڑیا چھورا۔ ویکھو، استاد دے ہوندے انگور کھادے نیں ہن۔ استاد دے آؤن توں پہلے کھا لین، استاد نوں مکا چھڈ۔ لو جی بھائی جان، ہن اگلا ولاگ تہانوں، اج ساڈا ولاگ بڑیاں دناں بعد ایہہ ہوندا پیا تے۔